صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد یا مولتی یا سیدہ فاطمۃ الزہراء سلام اللہ علیہ اویسینی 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 فی سبیل اللہ یا حسین ابن علی علیہ السلام ادرکنی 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 فی سبیل اللہ خدایا بحق محمد و آل محمد علیہ السلام اس حاضرینو میرے اللہ عظیم عبادت شمار فرما جتنے مومنین و مومنات سادات غیر سادات شیعہ سنی احباب جتنے قدم چل کے آئے مالک اللہ حسین بادشاہ دے مقدس سفران دا واسطہ دیکھو نہ ہی اللہ ساڑھے ذکر دا محتاج ہے نہ مدینے والے محتاج ہے جس لئے دعا منگیوے محبت نال مودت نال عقیدت نال بلند آواز دے نال آمین آکھی کرو کیونکہ جڑا اللہ اور آل محمد علیہ السلام دے ذکر چو خالی چلا گیا کائنات عالم چ کوئی ایسا دروازہ نہیں جو تو جولی بھر کے آوے میرے اللہ جو بیماری کربلا دی بیماری دا واسطہ شفاء کلی کاملہ عاجلہ عطا فرما جو تنگ دستین رئیس عرب دی دولت دا واسطہ مالک اللہ وسیع رزق حلال عطا فرما جو بیماری کربلا دی بیماری دا واسطہ شفاء کلی کاملہ عاجلہ عطا فرما مومن و مومن نال پیار مسلمان و مسلمان دے نال میرے اللہ محبت نصیب فرما واسطہ ہی انہاں دی عزت و رزمت دا جنہاں دا واسطہ رد کرنا تیری شان دے خلاف ہے میرے پیارے ویران دی اس حاضرینو منظور و مقبول فرما انہاں دے والدین نو میرے اللہ جنت فردوس عظیم مقام عطا فرما بھائیاں دا اتفاق و اتحاد میرے اللہ وقت معلوم تک قائم و دائم فرما اے ذکر محمد اور آل محمد علیہ السلام میرے اللہ انہا گھران چوں ولی العصر علیہ السلام دی آمد و سلامتی تک جاری و ساری فرما ایسی صلوات پڑھ لو جو وارث راضی ہو جاویں بلند صلوات نعرہ تکبیر ایویں نہیں اپنے آپ نو تھوڑا نہیں سمجھنا عظیم عبادت ہے جس چو تساں آئے بیٹھے ہو علی علیہ السلام دے علی العظیم خالق دا نام بلند ہے ہاتھ بلند کر کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت ایسا نعرہ مار غدیر یاد آ جائے نعرہ حیدری برعظمت آل محمد صلوات ایک ایسی صلوات پڑھ لو جو زندگی دے گناہ معاف ہو جامن بلند صلوات گرمی بے شک ہے لیکن تھوڑی جی طبیعت ملا کیونکہ کچھ پڑھیا جا سکے ہکا صلوات چپڑ کی دتنال میں ڈیوٹی شروع کر دیں ماشاءاللہ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم صلوات قال رسول الله صلى الله عليه وآله وسلم
زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب صلوات۔ مالک تھوڑی زندگی دے گناہ معاف فرماویں، جو نیک حاجات لے کے حسین علیہ السلام دے ذکر چاہیو میرا کریم اللہ منظور و مقبول فرماوے۔ رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بڑے عظیم المرتبت صحابی ہیں جنہ دا نام ہے حضرت عبداللہ ابن مسعود۔ تھوڑی جی طبیعت ملے سو میں چند گزارشات پیش کر لے سا۔ حضرت عبداللہ بولو ابن مسعود صحابی تو میں ذکر پاک دی ابتدا اس واسطے کیتی ہے کہ زمانہ الزام تراشی کریں دے، طرح طرح دیاں گلاں، طرح طرح دیاں بیٹھکاں تے بے کے باتاں، طرح طرح دے ساڑھے بچیاں دے نال سوال و جواب کہ جی تُسی صحابہ کرام نو منیں دے نہیں، تُسی صحابہ کرام دی رسپیکٹ نہیں کریں دے، تُسی صحابہ کرام دا احترام نہیں کریں دے۔ میں یادیں تیری غلط فہمی ہے، تو مجلس حسین چاہتا سیدنا اساں دسی ہے جو منیندہ کیویں احترام کیویں کریں۔ سبحان اللہ، اے تھوڑی جی طبیعت ملا، تھوڑی جی طبیعت ملا۔ تینا اساں دسی ہے جو منیندہ کیویں احترام کیویں کریں دے۔ ہن علی والے بیٹھے ہو، علی والا جاہل نہیں ہوندہ، طبیعت ملے سو میرے نال، علی والا عالم ہوندہ ہے، جاہل نہیں ہوندہ۔ اساں ایسی قوم ہے اساں اپنی مرضی نال کسے نو نہ منیں دے، کسے نو نہیں منیں دے۔ جی اساں اللہ نو منیں ہیں تو محمد مصطفیٰ دی مرضی نال بلائے میرے نال۔ اے جوان ہاتھ کھلے سے تو میں زیادہ ممنون ہو سا، مہربانی۔ اساں اگر اللہ نو منے اس دی ربوبیت اقرار کیتے او بھی اللہ دی مرضی دے نال، اساں علی علیہ السلام دی امامت و ولایت اقرار کیتے او بھی رسول اللہ دی مرضی دے نال، سیدات احترام کیتے او بھی رسول اللہ دے حکم دے نال، حسنین شریفین نال محبت اور مودت کیتی ہے او بھی رسول اللہ دے حکم دے نال۔ جس سے محمد مصطفیٰ نے آکھائے اسا صلوات پڑھئیے، جس سے رسول نے آکھائے اسا اس نے لعنت کی۔ طبیعت تھوڑی جی طبیعت میں محمد والے محمد بلندر صلوات اللہم صلی علی محمد والے محمد۔ کوئی مسئلہ نہیں، اتنا خاص مسئلہ نہیں، صلوات سارے پڑھ لو، سارا نواندی ہے مل کے بابا سے بلند صلوات۔ یعنی اسا اپنی مرضی دے نال کسے دے احترام نہیں کیتا، اپنی مرضی نال کسے دی رسپیکٹ نہیں کیتی، تے خوش آمد ساڑھے مذہب ہے ہی کوئی نہیں۔ سمجھ آ رہی میری گزارش ہے؟ اسا اگر کسے تے درود پڑھے وہ بھی انہاں دے امر دے نال، کسے تے تبرہ کیتے وہ بھی انہاں دے امر دے نال۔ ہن گل ممبر دی ہے، جے تا ہوں دی کمرے دی تو اتے بیٹھ کے کمرے چ کر لیں دے، جے گل ہوں دی سرگوشی دی تو میں تو ان وکھرے ساتھ لیندہ، تے میں تو اڈے کان دے نال منہ لا کے تے گل کر لیندہ۔ گل ممبر دی ہے، اس سے واسطے ممبر تے کر رہے ہیں۔ ساڑی یو قوم نہیں ہے کہ اساں قاتل نو بھی رضی اللہ آکھئے، اساں مقتول نو بھی رضی اللہ آکھئے۔ جیڑا عزت دے قابل ہے اساں عزت کریں دے ہیں، جس دی نصیب چلانت ہے اس نے لعنت کرے۔ سمجھ آ رہی میرے گزارش؟ تو ایک غلط فہمی ہے زمانے دی کہ صحابہ نو نہیں منیں دے، صحابہ دے احترام نہیں کریں دے، صحابہ دی رسپیکٹ نہیں کریں دے۔ میں یادہ کرنا کہ صحابہ کرام دے پیران دی نہیں بلکہ جتیاں دی دھول ساڑی یقین دا سرم ہے۔ صحابہ کرام دے جتیاں دی دھول بولے ساڑی یقین دا سرم ہے۔ لیکن اسا تعظیم اس دی کرنی ہے، اسا محبت اس نال کرنی ہے، اسا پیار اس نال کرنا ہے جس نے محمد اور آل محمد علیہ السلام دے نال محبت کی تھی، یہ وفا کی تھی۔ اے آہستہ آہستہ ٹر دے ہوئے رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آ گئے نا۔ حضرت عبداللہ ابن مسعود ایمیں جھکا نے جویں نمازی رکوع وچ جھک دے، دومیں ہتھ قدمہ تے رکھیا دے، آج مجھے حق کی زیارت بھی کریں، حق کا تعارف بھی کریں،
حق کی پہچان بھی کریں۔ حضرت عبداللہ ابن مسعود فرما رہے ہیں یا رسول اللہ آج مجھے حق کی زیارت بھی کریں، حق کا بولو تعارف بھی کریں۔ میرے سامنے میں سمجھ رہے ہیں جی میں میرے سامنے 1000 بندہ بیٹھے تے جڑے تساں بیٹھے ہو نا، تساں ذکر پسند بیٹھے ہو، ذکر پسند۔ اس مجلس وچ 3 قسم دے لوگ آندے، 3 قسم دے۔ ایک آندے نے ذکر پسند، جس بھی پڑھے نا انہیں بیٹھ کے محبت اور مودت نال سنے۔ ایک آندے نے شخصیت پسند، ذاکر پسند، جنہوں انہوں دی مرضی دا یا اس نے سن لیا نہیں تے باہر۔ تے تیسرے ہوندے نے لنگر پسند، بولے میرے نال، تیسرے ہوندے نا لنگر پسند۔ او خدا تے یقین کرے 40 کلومیٹر دا سفر کر کے آ ویندے نا، لیکن ذکر نصیب وچ نہیں ہوندا۔ میں حقیقت بیان کر رہے ہیں جی، نہ میں کسی دا قرضہ دے منے، نہ میں کسی دا میں ڈر رہے، نہ میں کسی دا خوف ہے۔ او جڑے لنگر پسند ہوندے نو گھروں 40 کلومیٹر دا سفر کر رہا سن، ایک دے بندے نو نال لے سن، چلا مجلس تے چلیے آ ویسن، یا کسی ٹھڈی بیٹھک وچ ویس بیٹھن، یا کسی درخت تھلے چنگا جیسے لے ذاکر آسی اون دے نال بیٹھ کے لنگر کر سن تے پھر اٹھائیں۔ تے جڑے تساں بیٹھے ہو نا تساں ہی وے ذکر پسند، تو مالک دونوں سلامت رکھے۔ یاد ہے مجھے حق کی زیارت بھی کرائیں، حق کا تعارف بھی کرائیں، حق کی پہچان بھی کرائیں۔ اے حدیث سے قصہ میرے سامنے پئی ہے، اے میں سر تے رکھی کھڑو تا۔ نبی اند سلطان نہیں فرمایا کہ فلاں کتاب ہے، فلاں جلد ہے، فلاں ورقہ ہے، فلاں صفحہ ہے، صفحے دی فلاں سائیڈ ہے، نہیں، نبی نے نہیں فرمایا۔ معصوم فرمیندے نے کیا پوچھے ہی ادا میں گزارش کی تھی مجھے حق کی زیارت بھی کرائیں، حق کا تعارف بھی کرائیں، حق کی پہچان بھی کرائیں۔ احمد مختار فرمیندن عبداللہ میرے نیڑے آ، عبداللہ قریب ہیں۔ معصوم فرمیندن او سامنے حجرے دے دروازے تے چلا جا، جس لئے تاک لہے سے نا زیارت بھی ہو سی، تعارف بھی ہو سی، پہچان بھی ہو سی، زیارت بھی ہو سی، تعارف بھی ہو سی اور پہچان بھی ہو سی۔ ادے میں رسول اللہ دے فرمان نو اللہ دا فرمان سمجھ کے ٹر پیا، کیونکہ وہ زبانے اس نو اس وقت تک حرکت ہی نہیں آندی جب تک اللہ نہ آکھے۔ بلائے میرے نال میں قدردانج بڑھ دکڑا، جتنے بیٹھے ہو قدردان بیٹھے ہو۔ اس زبان نو میرے واجب الاحترام بھائی جان اس وقت تک حرکت نہیں آندی جب تک اللہ نہ آکھے۔ پھر بابا جی میں نہ کھنا پوسی، زبان مصطفیٰ دی ہوندی بولن اللہ خدا ہوندی، زبان محمد مصطفیٰ دی ہوندی بولن والا بولو خدا ہوندہ۔ ادھا میں رسول اللہ دے فرمان نو اللہ دا فرمان سمجھ کے ٹر پیا۔ ادھا جس لئے میں حجرے دے دروازے تے آیا، ادھا جس لئے میں تاک لہائے، دروازہ لہائے، در لہائے، ادھا جس لئے میں لہائے نا ادھا کائنات دیاں خوشیاں میرے چہرے تے محو رقص ہو گئیاں کہ میں ڈٹھے حسن امیر دا بابا نماز پڑھ دے بیٹھ۔ ہاتھ بلند کر کے حیدری، حسن امیر دا بابا نماز پڑھ رہے، ادھا کائنات عالم دیا خوشیاں میرے چہرے تے محو رقص ہو گئیاں، فخر اور خوشی دا شملہ آسمان دے نال متصادم۔ ہن تیری خاطر جملہ پڑھدا کھڑا کہ تیرا مقام کیا ہے، تیری فضیلت کیا ہے، جڑا تو علی علی کر رہے ہیں، حسین حسین کر رہے ہیں، انہاں دی محبت اور مودت دا پرچار کر رہے ہیں، تیری خاطر جملہ پڑھ رہے ہیں۔ یادیں جس لئے میں کان لایا ہے نا، توجہ نال جملہ سنائے، علی دا سر سجدے چ ہے، سجدے چ سر رکھ کے حسن امیر دا بابا دعا منگ رہے ہیں، مالک اللہ میرے شیعہ دی مغفرت فرما، واسطہ محمد مصطفیٰ جیسے نبی دا۔ سبحان اللہ، مالک اللہ میرے شیعہ دی مغفرت فرما، واسطہ بولو محمد مصطفیٰ جیسے نبی دا۔ ادھا میں خوش ہویا کہ میں واپس میں نا میں رسول اللہ نو وانج پیغام دینا،
ادا جس لئے میں واپس آیا توجہ دی خاطر جملہ توجہ صاحب عزت بیٹھے ہو مالک سلامت رکھنے ادا جس لئے میں واپس آیا ادھے آمنہ دے لال دا سر سجدے چ ہے نبیان دے سلطان دعا فرما رہے مالک اللہ میری امت دی مغفرت فرما واسطہ علی جیسے امام دا میری امت دی مغفرت فرما واسطہ علی جیسے امام دا ادا میں حیران ہو گیا میں پریشان ہو گیا میرا جسم کمبن لگ گیا کہ ایک ہی ماجرے ادا نبیان دے سلطان سجدے چو سر چایا تھوڑی جی میری ہیلپ کرائے چاہ تھوڑی جی ساؤنڈ دی آواز ادا نبیان دے سلطان سجدے چو سر چاہے میرے پاس ڈیٹھا نے فرمیدن عبداللہ زیارت ہو گئی ادا یا رسول اللہ زیارت بھی ہو گئی تعارف بھی ہو گیا پہچان بھی ہو گئی معصوم فرمیدن پھر ویندہ کیوں نو آدھے جیڑا میں اگلے مسئلے دا شکار ہویا بڑا باریک جملہ ہی وے توجہ کرے آدھے جیڑا اگلے مسئلے دا شکار ہویا ان دا حل فرماؤ معصوم فرمیدن کیڑا آدھے زیارت بھی ہو گئی تعارف بھی ہو گیا پہچان بھی ہو گئی لیکن جس لئے میں گیا تو علی دا سر سجدے چ ہے علی فرما رہے مالک اللہ میرے شیعہ دی مغفرت فرما واسطہ محمد مصطفیٰ جیسے نبی دا ادھے ادھے آیا ادھے تو ہاڑا سر سجدے چ ہے تو سا فرما رہے ہو مالک اللہ میری امت دی مغفرت فرما واسطہ علی جیسے امام دا یا رسول اللہ ہن توجہ دا طالبہ یا رسول اللہ علی دا حق بن دے علی دا رائٹ بن دے تو ہاڑا واسطہ دے کے اپنے شیعہ دی مغفرت دی دعا فرماون تو سا کیوں فرما رہے ہو کہ مالک اللہ میری امت دی مغفرت فرما واسطہ علی جیسے امام دا یا رسول اللہ تواڈی شان تواڈا عہدہ تواڈا درجہ تواڈی ڈگری تواڈی بلندی تواڈی فضیلت تواڈا منصب علی تو بلند ہے تسا کیوں فرما رہے ہو کہ مالک اللہ میری امت دی مغفرت فرما واسطہ علی جیسے امام دا معصوم فرمیدن عبداللہ اے جیاں گلاں دور ہو کے نہیں پوچھی دیاں میرے نیڑے آ عبداللہ قریبین چاچا تیری عقیدت و سلام سچا ہتھ نبوت و صداقت و شرافت و امامت و ہدایت و نبوت دا امن دلال اندے موڑے تے رکھے معصوم فرمیندن بڑا خوش نصیب ہیں جو پوچھائی یہ پوچھ لئی تو پھر غور دنال سونا اور سونا کے بھلا میں نہیں بلکہ یاد رکھیں اور یاد رکھ کے سینے چھپا میں نہیں بلکہ گلیاں تے چوکاں تے بازاراں تے محلہ دے وچ اعلان کر کے لوگ انہوں سا دے جس طرح علی تے واجب ہے میری نبوت دا اقرار کرنا اسی طرح میں رسول تے واجب ہے علی دی ولایت دا اقرار کرنا ہاتھ بلند کر کے حیدری سبحان اللہ مالک سلامت رکھنے مالک سلام میں قدر دانچ پڑھتا کر قدر دانچ میں نہیں سوچیا کہ میرے سامنے 40 بندہ بیٹھا یہ 30 بیٹھا یہ 20 بیٹھا میں یہ سمجھتا میرے سامنے 1000 بیٹھا تے ساڑھے وارسانوں اجتماع دی ضرورت کوئی نہیں اجتماع دی ضرورت کوئی نہیں اے ہونے اللہ ہر پاسے امن و سلامتی قائم رکھے بالفرض ہونے اسے ملک دا نال علی ملک دے نال جنگ دا اعلان ہو جائے ساری فوج اکٹھی ہو سی جڑے چھٹیاں تے آئیں وہ بلائے ویسن جڑے ریٹائرڈ ہو گئے وہ بھی بلائے ویسن کہ فلاں ملک دے نال متھا لگ گئی ہے جلدی آؤ ساری دنیا دا قانون شب عاشور حسین علیہ السلام تروڑ چھوڑا ہے بولی طبیعت ملامی میرے نال پوری دنیا دا قانون حسین علیہ السلام نے شب عاشور کربلا دے میدان تروڑ چھوڑے چراغ بجھا کے فرمایا نے
जिन्ना वंजना है बेशक चले जाओ, हमें भर्ती की जरूरत नहीं, हमारे साथ थोड़े हों हमें कोई मसला नहीं, लेकिन जितने हों वो हबीब इब्ने मज़ाहिर जैसे हों, वो हबीब इब्ने बोलो मज़ाहिर जैसे हों। कोई भर्ती दी इन्हों जरूरत नहीं, कोई इज्तमा दी इन्हों इंसाफ नाल दसो। मैं पढ़े लिखे च पढ़दा खड़ोता, जिन्हां दे नाल इज्तमा हन, जिन्हां दे नाल लखां दी तादाद च फौजां हन, बर्बाद नहीं हो गए। बोलो कब्रां दे निशान मेरा वीर मिट नहीं गए, कोई नामो निशान है। हर वक्त लानत पे वसदी है, ते जिंदे नाल सिर्फ 72 हन, उनदी एक ज़वारी 90 हज मकबूला दा सवाब है। हर टाइम दरूद, हर टाइम सलाम। ठीक है, नबी फरमाते न जिस तरह, याद है मेरा जुमला जेड़ा मैं पढ़ रहा, जिस तरह अली ते वाजिब है मेरी नबूवत रिसालत दा इकरार करना, इसे तरह मैं रसूल ते वाजिब है अली दी विलायत दा इकरार करना। आम न समझे अली दी विलायत नो, तकमीले दीन दा नाम है विलायत अली। जन वजह समझ नहीं आई, उनके वास्ते मैं आसान सत्र पढ़ देना। खत्म नबूवत दी मोहर दा नाम है विलायत अली। मासूम फरमादन अब्दुल्ला परेशान ना हो, उरे आ वजाहत कर दे मां। नबी फरमादन तेन पता है मैं मक्का च कितनी तबलीग की थी? अरे या रसूल अल्लाह जानदा। मासूम फरमादन तौहीद रसाइए दीन मुकम्मल नहीं होया, तौहीद रसाई दीन मुकम्मल नहीं होया, नमाज़ां पहुँचाइयाँ दीन मुकम्मल नहीं होया, रोज़े पहुँचाए दीन मुकम्मल नहीं होया, हज दा तरीका कार दसाए दीन मुकम्मल नहीं होया, शेबे अबी तालिब विच गईयां दीन मुकम्मल नहीं होया, हिजरत कीती है दीन मुकम्मल नहीं होया, मैं बाजार च गुजरता है औरत कूड़ा सटेंदी है बर्दाश्त करके टुर वेंदा हा, दीन मुकम्मल नहीं होया, लोग जादूगर सटेंदे हन बर्दाश्त करेंदा रहा, दीन मुकम्मल नहीं होया, हिजरत कीती है दीन मुकम्मल नहीं होया, माँ ते प्यू ते धी दा एहतराम दसा है दीन मुकम्मल नहीं होया, गवांढियां नाल प्यार दसा है दीन मुकम्मल नहीं होया, यतीम परवरी दसाइए दीन मुकम्मल नहीं होया। मासूम फरमांदे ना इदू मैं जिंदगी दा पहला और आखिरी हज पढ़ा के गदीर दे खुले मैदान दे विच 1,25,000 बंदे नूं बुला के लकड़ी दे पलाणा दा मेंबर बना के इदू हसन दे बाबे दा हाथ हवा च बुलंद करके फरमाया मन कुंतु मौला हो फहाजा अली जन मौला। तो खालिक फरमाया मेरा हबीब हमने दीन मुकम्मल कर दिया, हमने मेरा हबीब हमने दीन मुकम्मल कर दिया है। तकमीले दीन दा नाम है विलायत अली। रिश्तेदार छोड़ने पवन छोड़ देवी, अजीज़ो अकारब छोड़ने पवन छोड़ देवी, रिश्तेदारियां छोड़निया पवन छोड़ देवी, जिंदगी दे किस्से मोड़ते विलायत अली दा प्रचार न छोड़े। तेरे छठे बादशाह दा फरमान सलवात पढ़िए हुज्जत खुदा दी जात थे इमाम जाफर सादिक अलैहिस्सलाम दी पाक बारगाह च एक बंदा हाजिर होया, उसको मौला बरोज़े माशर जेड़े चेक पोस्ट लगे हुए सन ते फरिश्ते अमाल चेक करे सन कि नमाज मुकम्मल, रोज़ा मुकम्मल, हज मुकम्मल, ज़कात मुकम्मल, खैरात मुकम्मल, सदकात मुकम्मल, गवांढियां नाल प्यार मुकम्मल, यतीम परवरी मुकम्मल। फिर भी फरिश्ते रोक रहे हैं कि खड़ोवो अजा तुहाडे ते सवाल होने। मालो केड़ा सवाल है? हुज्जत खुदा फरमांदे ने और कोई सवाल नहीं, सिर्फ मेरे दादे अली दी विलायत का सवाल है। मेरे दादे अली दी
ولایت دا سوال ہے زندگی دے کسے موڑ تے بھی ولایت علی نہ چھوڑے. حدیث وسیلہ دے وچ آخری بات کر کے آما مسائب والے پاسے گرمی بہت زیادہ ہے. حدیث وسیلہ دے وچ نبیان دے سلطان پہ فرمیندن کہ معاشر دا میدان ہو سی اللہ دی مخلوق میدان معاشر جمع ہو سی ان اتنے تنہ نہ ہو سن جتنے تُسا بیٹھے ہو پوری اللہ دی مخلوق میدان معاشر جمع ہو سی تل دھرن دی بھائی جن جا کو نہ ہو سی سر نال سر مل آیا ہو سی میدان معاشر درمیان ممبر لگ سی ممبر تے میں محمد مصطفیٰ تشریف فرما ہو سا میرے نال کرسی ولایت و صداقت و امامت و شرافت و ہدایت علی علیہ السلام تشریف فرما ہو سا. بڑا باریک جملہ ہے توجہ نہ. رضوان جنت اور دربان جہنم دوہیں جنت اور جہنم دیاں چابیاں چاہ کے میں رسول اللہ دے حوالے کرے سن. نبیان دے سلطان پہ فرمیندن میں چابیاں چاہ کے علی علیہ السلام دے سامنے رکھے سن. تیرے سر دے تو جملہ گزر گئے. نبی فرما رہے ہیں رضوان جنت اور دربان جہنم دوہیں جنت اور جہنم دیاں چابیاں چاہ کے میں رسول اللہ دے حوالے کرے سن. میں چابیاں چاہ کے علی شہنشاہ دے ہتھاں تے رکھساں بلکہ دستے ید اللہ تے رکھساں اللہ والے ہتھاں تے رکھساں. علی شہنشاہ پوچھن یا رسول اللہ حبیب کبریا تساں احمد مجتبہ تساں ختم نبیین تساں شفیع المذنبین تساں رحمت للعالمین تساں وجہ تخلیق کائنات تساں نہ ہوندے اللہ کائنات نہ بناوے ہا یہ جنت اور جہنم دیاں چابیاں میرے حوالے. اس لئے نبیان دے سلطان فرمیزن یا علی نہ کوئی اللہ دی ربوبیت دا مسئلہ بولی قدر کری میری ستر دی نہ کوئی اللہ دی ربوبیت دا مسئلہ نہ کو میری نبوت و رسالت دا مسئلہ یا علی فقط تیری ولایت دا مسئلہ یا علی انت قسیم و نار و جنہ یا علی تو جنت اور جہنم کے تقسیم کرنے والا ہے جسے چاہے جنت دے جسے چاہے جہنم دے جسے چاہے جنت دے جسے چاہے جہنم دے. جتنی بھی ہو سکے اس گھر دے نال محبت کریں. زمانے دا لگا کچھ نہیں انہاں دا بچیا کچھ نہیں. انشاءاللہ دنیا دے غمہ تو محفوظ رہے. 6 مہینہ دے پتر نو چاہ کے انج چاہیا سے نکاری قرآن نو چین دن چاچا میدان چاہ کھڑی علی اکبر دا بابا فرمیدن عمر صاحب توڑی دشمنی میرے نالے توڑی جنگ میرے نالے اے میرے 6 مہینہ دے بیٹے توڑا کوئی قصور نہیں کیتا ایک گھوٹ پانی دا پلو. جڑا جواب اسم اللہ دیتا ہے سن سو ظالمہ دے پیندہ آپ ہیں نا معصوم دا. علی اصغر پانی منگسی تو صدے منے ورنہ کوئی نہیں. ایک منٹ ویکھی میرے پاس سے رومنے دے اتنے جتنا تیرے نصیب چھے ہائے تیرے واسے چھے ہے ضرور کر دیں بھی انج چاہ کے آئے کھڑے ہنی میدان ایمیں جی میں اے حدیث سے قصہ چاہی کرا گے. فرمیندن اصغر بیٹا جی بابا بابے دی گواہی دے سے آواز نے بابا میں اچھا کر بابا میں انج حق منگساں جی میں پانی منگساں جی میں ڈاڈی سیدہ حق منگا بابا میں نے بلند کرو بابا میں نے اچھا کرو ایمیں حسین علیہ السلام آئے کر کرو من اللہ شاءاللہ دنیا دے کوئی غم نہ ویکھے جو حسین علیہ السلام علیہ اصغر نو بلند کیتے چھوٹے چھوٹے صغیر دے لب متحرک ہوئے
ہولے ہولے آواز آئے مسلمانوں میرا بابا سچا ہے انا اتشانن ایت بے علما میں پیاسا ہاں میں نے پانی پلاؤ اس لے میرا پڑھنا سوکھا او میرے ویروں میرے واجب الاحترام توڑا سننا سوکھا بھائی جان علی اصغر جس لے پانی منگے نا حلی یہ کربلا دی نگری حیوانہ دیاں گوڑیاں زمین تے آ لگیاں فوج اشکیا دے وچو رومن دیاں آوازاں بلند ہوئیاں کیونکہ اس بے غیرتے نہیں آکھا جو میں نبی دا پتر مرا رہے ہیں اس ملاؤن جنگ واسطے فوجہ منگائیاں اس بے غیرت اکھی میری باغی دے نال جنگے جس لے منگائی نا علی اصغر نے پانی او دا دشمن دیاں فوجاں چو رومن دا آواز بلند ہوئے نا لوگاں دے وین بلند ہوئے نا ڈھائی مار کے فوجاں رنیاں دوجہ ملکاں دیاں انہاں کہے بے غیرت آدھا میری باغی نال جنگے جیڑا 6 مہینہ دا پانی منگ دا کھڑا ہے ایک کوئی یام نہیں یا کوئی نبی ہے یا کوئی امام خوشحالہ دنیا دے غمہ تو محفوظ رہو مالک کہندہ محتاج نہ فرمامنے ادا آیا عمر ساد حرمل دے کول آدھا جلدی کر بچے دی زبان قطع کر بچے دی بولو زبان قطع کر اگر اصغر پانی دوبارہ منگ لیا جنگ دا نقشہ بدل ویسی معافی دیوے اس ملاؤن نے تیر چایا تیر چلا من دا ارادہ کیتے اس ہاتھ کم گئے تیر زمین تے ٹٹھے شالا دنیا دا کوئی غم نہ ویکھو دوجی دفعہ اس ملاؤن ارادہ کیتے تیر نہیں چلیا ہاتھ کم گئے تیر زمین تے ڈے گیا تریجی دفعہ تیر چلا من دا ارادہ کیتے وقت تیر نہیں چلا ہاتھ کم گئے تیر زمین تے ڈٹھے بیٹا کھڑوتا عمر ساد ملاؤن ایک اولا کھڑوتا ہے ادھا حرمیل تو 1000 تیر انداز دا اساد ہیں آج معصوم نو تیر نہ مار سکدا ادھا ہاتھ کم گئے ڈھا مار کر انہیں میدان کربلا دے وچے حرمیل ملاؤن ادھا عمر ساد کچھ حیاء کرے بے شک 1000 تیر انداز دا استاد کسے تیر انداز نو مرا میں مروامنا جو معصوم نو ادھورے کن میں دکھاواں جس لے میں تیر چلامن دا ارادہ کرے نا کیا میں لے علی اصغر دے گل تے محمد مصطفیٰ دا گل اندے او ہائی کر کرو من اللہ چلو دنیا دا کوئی غم نہ ویکھے کیا ملے علی دا گل آندے کیا ملے حسن امیر دا گل آندے یاد ہے او جڑے سامنے خیمے لگے ہو نا جس لے میں کمان نو تڑ دینا کنات دا لڑ حل دئی اللہ جانے ماں لگ دی اس ہاتھ جوڑ کیا دی کھڑی ہے ظالمہ اپنا تیری ویکھ میرا سگیری ویکھ او ظالمہ میں تا جمنتا بھی نہیں لائیاں ایتا ماں نو مائی نہیں سڑ سکدا ادھے ملونا دے میں کر اے تیر رکھ دے 3 پھلا تیر چاچا معافی منگ کے جملہ اکھے 3 پھلا تیر معافی ڈیوے اے او تیر ہوئے جڑا جنگا حیوانہ نو مارے ہوئندہ 3 پھلا تیر ایک پھل نہ لگ سی تو دوجا لگ سی دوجا نہ لگا تریجا پھل لگ سی ادھے 3 پھلا تیر تے پڑھ سورہ یاسین معافی ڈیوے اے ملاؤن قرآن پڑھ دے رہے قرآن دے وارسانو مرین دے رہے اس حرامی تیر چایا تیر چلا من دا ارادہ کی تیس ادو اس ظالم نے کمان نو تڑ دیتی ہے خیمے دے بالکل سامنے آئیاں کھڑوتیاں ہیں نلی اصغر دیاں پھوپیاں تھے ماں ادو اس تیر چلاون دا ارادہ کیتے ادو ماں دا آواز ہے اصغر بیٹا ہوشیار اصغر بیٹا میں پہلی ماں جند دا جچ پیو نے تیر کمان رکھا بی بی آدھی اصغر
تیر جس انداز دے نال آندا پیا تن نہیں لگنا تیرے بابے حسین نو لگنا میرا باپ دا آواز پیان دا او میڈا سونا بچڑا اگر تیڑے سے دا تیر شبیر نو لگ گیا میڈا بچڑا میں مانا بڑسا پرانے عزادار بیٹھے ہو جی میں جماعت لفظ مکین اصغر نے گل اچھا کیتا اس ظالم نے شاجی تیر مارا ایڈا ظلم دا تیرا اللہ درجات بلند فرماوے علامہ سیر جاڑوی نو فرمین این زوبہا من اللوزن الال اوزن علی اصغر دا گل ایک کان تو لے کے دوجے کان توڑی زبا ہو گیا اللہ درجات بلند فرماوے آگا نسیم عباس رضوی دے او فرمین دے آئین اگر حسین دے بھائی جان بازو دی ٹیک نہ ہوئے جن تے تیر ونجیا صغیری نال ونجیا پرانے عزادار بیٹھے ہو تیر دا لگنا کیویلے سجے کروٹ بدل دا کیویلے کھبے جڑے ویلے طاقت مک گئی ہے معافی ڈیوائے کیویلے مٹھی کھلیں دا کیویلے بند کریں دا جڑے ویلے بھائی جان طاقت ہی مک گئی ہے وات سکینہ دا بھرا کیویلے تسے لب کھلیں دا کیویلے بند کریں دا تائی تا میں یادا پیاں ہوں دی اوکھی موت او نادانا دی جڑے بول نہ جا نین بولی او تور تور ویدنا آئے وہ ماوا دوا جتا چند رہے وین دیئے تھولی ہون دی اوکھی موت پرانے عزادار بیٹھے ہوئی دیتا ہے منظر تیر دا لگنا مایو بالے قدم چاہ کے خیمے دوڑیے حقل مار کے آدھی اصغر لال میں آدھی پہیاں جملہ خیمن معافی ڈیوے بی بی خیمے آئیے پے کا صدوق کھولے معافی ڈیوے اس ویلے تیر کمان چاہے تے خیمہ چو بی بی پہلی کناتا لے پاسے آئیے حقل مار کے آدھی اصغر ماں جنگت جوڑ گئی ہے ہو سیزادہ جھوٹ بولا مجرم ہوا بی بی ارادہ کیتے جو میں تیر چلاوا جناب فضا روایت کریں دیئے اچانک کربلا دی زمین ہلن لگ گئی ہے آواز اندہ میں سجے پاسے جو ڈٹھا ہے آلیہ بالے قدم چاہ کے بھج دیا دیئے حقل مار کے پیا دیئے ہاتھ چالے تیر ہو کمان اتو تینو قسم حسین دے سر دی ہو تینو مان ہے تیر اندازی دعویٰ ہاں میں بھی تھی ہے دردی آلیہ بھر جائی دے گل جوانو بہوا چپایان اچھا وین کر کے آدیے اپنے اپنے آئے وہ شہر دے وچ وانجے آکسی فوج شمر دی وہ آئیے جئی غربت آئے وہ سیدات لڑی جنگ وچ ماں اصغر دی ہاتھ چالے تیر